وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے وی رب نازل کرنی تخپل درن پر قرآن دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے یا قرآن نازل کرو پاک اللہ نو پا محمد رسول اللہ نو یا پا محمد رسول اللہ نو پا منگ دی رحم دا مولانو وی پا منگ دی رحم دا مولانو اے چراست ولی عظیم کتاب دا اسمان دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے وی رب نازل کرنی تخپل درن پر قرآن دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے یا رب رالی گلی تخپل درا دے مخلوقتا ستا خبر دے یا مخلوقتا ستا خبر دے حساب کتاب دی پا محشر دے وی حساب کتاب دی پا محشر دے کامیاب خغدی چی دا چا مضبوط ایمان دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے وی رب نازل کرنی تخپل درن پر قرآن دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے یا پا مرسلانو کی حسین دے ہم اولین ہم آخرین دے ہم اولین ہم آخرین دے یا چی نبوت پر تمام کرلی پاک سبحان دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے وی رب نازل کرلی تخپل درن پر قرآن دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے یا وانا نبیانو کی سردار دے محمد سید الابرار دے محبوب دلوی پروردگار دے یا محمد سید الابرار دے محبوب دلوی پروردگار دے محبوب دلوی پروردگار دے و اس کا مین برباندی کل والا جہان دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے اے رب نازل کرنی تخپل درن پر قرآن دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے یا باد سبا یو سلام زیچ پلوری تا گلفام دیر پاتا باو احترام یا زیچ پلوری تا گلفام دیر پاتا باو احترام دیر پاتا باو احترام وی شمس الغنی فقر دہلی درد سلام دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے شمس الغنی فقر دہلی درد
درود سلام دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے اے رب نازل کړي د خپل درن پر قرآن دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان دے وی پا محمد آخر زمان